گزرا رہے۔ علی پور کے شاعر اکثر میں یہ قطع پڑھتا ہوں کہ حکم محشر وچ رب رو لینا۔ علی پور کا شاعر بڑا خوبصورت شاعر ہے، انہوں نے لکھا ہے حکم محشر وچ رب رو لینا، جڑا تھیوے صدقے کھولے نا، او کیڑے کم دی ظفر زبان ہے، او جڑی یار دے ناتے دی حق نے زبان سنائے مصطفیٰ کے لیے محبت سے پالی دی صلی اللہ علیہ کا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ الف ایک یاری سچے رب والے، اور یاریاں سب خواریاں نے، کلمہ پاک جیانا ورد کوئی، جتے وچ حقیقتاں ساریاں نے، تے غوث پاک جیانا پیر کوئی، او جنہ ڈبیاں بیڑیاں تاریاں نے، بارس شافیاں کر لے یار راضی، نہیں تے کہ مصیبتاں پاریاں نے، رخ پیر دا تکیا حج ہوندا بنا پیر دے جوڑ دا چچ کوئی نہیں، رب ملے گا مرشد دے ہو نیڑے، اور رب نو ملن دا پچ کوئی نہیں، بنا مرشد دے حشر نو یاد رکھی، تیری کس نے بھاوڑی لج کوئی نہیں، راضی اس تے ہوتا نہیں رب سونا، جنو یار منون دا چج کوئی نہیں، ولی دی شان دسن لگا توجہ، ولی اللہ دا دلانو صاف کر کے، ول کٹن دا ول سکھا سکدا، اکھاں بند کر کے نیوی تون کر کے، چاہتی لو محفوظ تے پا سکدا، اور کدی بیٹھ اجمیر دے بیڑوں تے 90 لکھ نو کلمہ پڑھا سکدا، او سلیمان دے پرے بازار اندر
ولی تخت بلقیس لے آ سکدا سلیمان دے پرے بازار اندر ولی تخت بلقیس لے آ سکدا ہے۔ پھر محبت نہ پڑھ لو صلی اللہ علیہ یا